شان قرآن تھاری خدمت پیش کرنے پہ کہ جیرا حافظ قرآن ہے بروز قیامت اللہ تبارک و تعالی اس دے والدین کو بھی جنت عطا فرمائے جلدی داڑھ ہوئے اللہ تعالی ہر مسلمان دے بچہ کو حافظ قرآن بناوے اور اس سے عمل بھی توفیق عطا فرمائے ایک دفعہ کو تا سبحان اللہ اللہ دی امان ہوئے پڑھ تو قرآن اس دے بغیر نے قابل ایمان اللہ دی امان ہوئے پڑھ تو قرآن اس دے بغیر نے قابل ایمان اللہ دی امان ہوئے پڑھ تو قرآن اس دے بغیر نے قابل ایمان اس دے بغیر نے قابل ایمان رب دا قرآن سارے روحاں دا علاج ہے رب دا قرآن سارے روحاں دا علاج ہے رب دا قرآن سارے روحاں دا علاج ہے ذکر دا کرو سارے بھیڑی تے بھیرائے ذکر دا کرو سارے بھیڑی تے بھیرائے اتھے اتھے پیسی چھوٹ کرا انسان اس دے بغیر نے قابل ایمان اتھے اتھے پیسی چھوٹ کرا انسان اس دے بغیر نے قابل ایمان اللہ دی امان ہوئی پڑھ تو قرآن اس دے بغیر نہیں قابل ایمان پڑھ قرآن اے بندہ رب دا تیری ہر مشکل احسان ہو سی جنہ ویسے عالم برزخ وچے تیری مدد کو پاک قرآن ہو سی رب تاج پر ایسی جنت دا جد میں شردہ میدان ہو سی تیرے سین مجید قرآن ہو سی وہ تیرا دے رب رحمان ہو سی ذکر عظیم چما احد چما یا حمد چما تیری ذات رحیم کریم چما حجر حسرتی یا خلاف کعبہ پہنچ ہوئے عرش عظیم چما چل پوچھئے پیر فرید کلو پہلے الف جمع یا بیم جمع اللہ دی امان ہوئے پڑھ تو قرآن اس دے بغیر نہیں کامل ایمان اس دے بغیر نہیں کامل ایمان پڑھیا قرآن کی میں حبیث بلال پڑھیا قرآن کی میں پڑھیا قرآن کی میں حبیث بلال عشق رسول وچ پا گیا کمال عشق رسول وچ عشق رسول وچ پا گیا کمال مل گیا جنت محل الشان اس دے بغیر نہیں قابل ایمان مل گیا جنت مل گیا جنت محل الشان اس دے بغیر اللہ دی امان ہوئی پڑھ تو قرآن اس دے بغیر نہیں کامل ایمان لگیے قرآن اتے حمزہ بھی جانے لگیے قرآن اتے حمزہ بھی جانے
اس دے بغیر نہیں کامل ایمان چہرہ حضور سجدہ چہرہ حضور سجدہ کیا لولوان اس دے بغیر نہیں کامل ایمان اللہ دی امان ہوئی پڑھ تو قرآن اس دے بغیر نہیں کامل ایمان ابو دا قرآن سارے دکھ دا علاج رب دا قرآن سارے دکھ دا علاج رب دا قرآن سارے دکھ دا علاج حافظ دا والدین پش نور تاج حافظ دا والدین پش نور تاج یاد رکھے مدنی کریم دا اعلان اس دے بغیر نہیں کامل ایمان یاد رکھے مدنی یاد رکھے مدنی کریم دا اعلان اس دے بغیر نہیں کامل ایمان اللہ دی امان ہوئی پڑھ تو قرآن اس دے بغیر نہیں